مسنوی رومی نے اندر مولانا روم نے ایک واقعہ بیان فرمایا ہے. آپ کہندے نے بیٹے نے اپنے باپ اگے بڑھاپے دی حالت وچ ہاتھ جوڑے آہنا ہے تیری کھنگ نہیں وجہ تو جراثیم پہ پھیلنے تے خدا نہ نائی دفع مڑے کروں نکل. اللہ اے جائے بد نصیب پتر کسے نہ دے. تے پیو آہنا ہے میں تینوں جگر نہ خون دے کے پالیا ہے, تینوں وڈا کیتا ہے, تیری بیوی تے بچے اج ہو گئے تے اج میں چٹے ککھ لے کے کیڑے پاسے جاواں, مینوں تے کوئی نہیں پیارا نظر آنا. ظالمے کی پھر بھی نہ گل سمجھ نہیں آئی. ادھر تک آنا ہے تینوں نہیں پیا نظر آنا تے میں دساں. باپ کہندا ہے چل میرے بچے آ تو ہی مینوں دس دے. ظالم نے اپنے بڈھے باپ نو کندیاں تے چایا تے پیٹی چوں پرانا جہا کمبل کڈیا لپیٹ کے دے بغل تلے دوایا تے گھروں چلن لگا نا تے پوترا کہندا ہے بابا میں بھی تہاڈا سنگ کرنا ہے, تہاڈے نال جانا چاہنا. پوترا بھی نال چل پیا. ہن ابا کندیاں تے پوترا تے پتر پچھے وے چلدیاں ویرانہ آیا, جنگل آیا, اپنے بڈھے تے ضعیف باپ نو کندیاں تو لا کے تے پرانا جہا کمل دے کے کہندا ہے خبردار ہن میرے گھر نہ آویں, تو ایتھے ہی رہے گا. اوے باپ دا پیار ویکھو, بچے دا متھا چم کے کہندا ہے شالا سکھی رہے, میری چوکھی لنگ گئی ہے تے تھوڑی رہ گئی ہے, میں اسے جنگل دے اندر گزار لواں گا. جدوں کمبل دے کے چلے آنا تے میرے بھائیو, میرے دوستو, میرے بچیو, میرے قابل احترام بزرگو, پوترا کہندا ہے ابا تھوڑی دیر ٹھہر جانا, میں دادے نال دو چار گلاں کرنیاں. تے پیو کہندا ہے مڑن والی گل کری کھل نہ رویں. معصوم دادے دے نیڑے آیا تے معصومانیاں اداواں وی نرالیاں ہوندیاں نے تے دادے نو آ کے کہندا ہے اے ابے نے جڑا کمبل دتا ہے اس دا ایک چھوٹا جہا ٹکڑا پاڑ کے تے مینوں دے دے, میں نشانی دے طور تے رکھنا چاہنا وا. دادے نے معصوم دا متھا چومیا تے پرانا جہا کمبل آباد رہے, پرانا جہا کمبل ادا ٹکڑا پاڑ کے اس بچے نو دتا تے اس معصوم نے میار لپیٹ کے دے بغل تلے دبا لیا. تے ابا کہندا ہے میں دنیا جہان دے کمبل لے کے دیتے ہوئے, دنیا جہان دے لحاف لے کے دیتے ہوئے, اے پرانا کمبل دادے کو کیوں منگے آئی کیا کرنا ہی. او معصوم کہندا ہے ابا اج تو جوان ہے تے میرا دادا بڑھا ہو گیا ہے, ظالمہ متھے تے اکھا رکھ لیاں نہیں, دادے نو بڑھاپے دی حالت وچ جنگل وچ چھوڑ کے پیا جانا ہے. ایک ٹائم آن والا ہے میں جوان ہوواں گا تے تو بڑھا ہو جائے گا. اے میں نشانی دے طور تے لکیر لیر رکھی ہے, جدوں تو میں جوان تے تو بڑھا ہوئے گا اے ہی کمبل دے کے میں اسے جگہ تے چھوڑ کے نہ جاواں تے میرا نام بدل دیں. میاں صاحب کہندے نے لگ گئی چوٹ محبت والی پھر عشق نشے وچ اے تن من دھن دی رہی خبر نہ کائی, ایسا عشق نے تیر چلا. جیسا کرو گے ویسا کرو گے. یہ نہیں ہو سکتا پھول بونے والے کو کانٹے ملے اور کانٹے والا پھول نہیں لے سکتا. جس نے پھول کاشت کیے ہیں وہ پھولوں کا حقدار ہے, جس نے کانٹے بوئے ہیں وہ کانٹوں کا حقدار ہے. اگر کوئی بندہ چاہتا ہے کہ میرے بچے میریاں جتیاں چاون, انہوں کسے درسٹ پہ جڑنی بچیاں کی لوڑ نہیں, کسے استاد کو لیکچر دلوارنی لوڑ نہیں, اور اس کی بہ کے کتاباں پڑھانی لوڑ نہیں. اگر اس نے ماں پیو جینے سدھا چلا جائے اپنے بچیاں نے سامنے, ماؤ نے بھی پیر چمے تے پیو نے بھی پیر چمے, میری گل لکھ کے کاغذ تے اپنے کول رکھ لوے, تاریخ بھی یاد رکھے, ٹائم بھی یاد رکھے. اس نے بچے اس نے جتیاں سیدھیاں نہ کرن تے میرا نام بدل.